السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه محمد رسول الله صلی اللہ والذین معه اشداء على الكفار رحماء بینهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے چل گئے۔ آج دے خطبہ جمعہ دا عنوان گزشتہ خطبے دے اندر میں دسیا سی اور تسی پڑھ بھی لیا ہوئے گا، خلیفہ ثالث داماد رسول شوہر فاطمہ الزہرا پدر حسن و حسین جناب سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی عظمت، مقام، مرتبہ، فضیلت اور انہاں دی سیرت دے چند پہلو تواڈے گوش گزار کرنا چاہنا۔ وقت دی قلت دی بنا تے بلا تمہید تواڈے سامنے اپنی بات دا آغاز اتھو کرنا چاہنا کہ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ ابو طالب دے کر پیدا ہوئے۔ ابو طالب میرے پیغمبر علیہ السلام دا او چچا کہ جن نے دادا عبد المطلب دی وفات تو بعد میرے پیغمبر علیہ السلام دی کفالت دا ذمہ لیا، لیکن انہیں میرے پیغمبر علیہ السلام دی کفالت کی تھی، سرپرستی کی تھی،
مگر اللہ دی قدرت رب دیاں تقسیماں کہ اینو اسلام دی توفیق نصیب نہ ہوئی، حالت شرک دے اندر، اور اے اعلان کر کے کہ میں اپنے باپ دادا دے دین تے دنیا تو جا رہا۔ ابو طالب نے وفات پائی، اور ابو طالب دی وفات دے وقت سیدنا علی المرتضیٰ رضی اللہ عنہ بھی اپنے باپ دے کول سن۔ نبی علیہ السلام حضرت علی نو کہہ کے آپ آ گئے کہ اطمینان رکھی، جو بھی صورتحال ہوئی مینوں آگاہ کری۔ کچھ وقت گزریا، سیدنا علی المرتضیٰ رضی اللہ عنہ تشریف لے آئے، فرمایا سونیا تہاڈا چاچا دنیا تو ٹر گیا۔ فرمایا کیویں گیا ہے؟ سونیا اپنے باپ دادا تے دین تے مرن دا اعلان کر کے گیا ہے۔ مردے وقت انہیں یہ بات آکھی ہے کہ میں اپنے باپ دادا دے دین تے مر رہا۔ فرمایا انہوں دفن کر رہا، دفن کر کے آئے۔ سونیا دفن کر آیا، فرمایا علی غسل کر لو۔ میرے پیغمبر علیہ السلام نے حضرت علی نو غسل کروایا۔ احادیث دے اندر یہ بات موجود ہے۔ بہرحال تعارف میں اس واسطے کروا رہے ہیں کہ لوگاں نو پہچان ہو جائے کہ علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ او شخصیت نے کہ جنہ تے قرآن دی اے آیت فٹ آندی ہے، یخرج الحی من المیت و یخرج المیت من الحی۔ فرمایا رب دیاں قدرتاں اور زندیاں چو مردے پیدا کر دے، مردیاں چو زندے پیدا کر دے۔ مفسرین نے اے دا معنی ہے لکھے ہے، زندیاں چو مردیاں دا مطلب ہے کہ باپ مسلمان ہے، بیٹا کافر جم پہ ہے، اور مردیاں چو زندیاں دا مطلب ہے باپ کافر ہے، مشرک ہے، بیٹا مسلمان پیدا ہو گیا ہے۔ رب نے مردیاں چو زندہ کر لیا ہے۔ ابراہیم علیہ السلام دا باپ مشرک تے کافر سی، رب نے ابراہیم نو زندہ بنایا مردہ باپ دے وچوں، یعنی کافر وچوں موحد کڈیا۔ اسی طرح ابو طالب شرک کرنے والے، کفر کرنے والے، میرے پیغمبر دی نبوت نو تسلیم نہ کرنے والے، آپ نو نبی نہ منن والے، اللہ نو ایک تسلیم نہ کرنے والے، مگر رب نے انہاں دے وچوں بیٹا ایسا پیدا کیتا جنہیں بچپن دے اندر ہی اس بات دی گواہی دیتی کہ اے میرے چچا زاد، اے میرے نبی اور پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، میں بچپنے دی عمر دے اندر اس بات دی گواہی دینا کائنات دے اندر عرش والے تو علاوہ معبود کوئی نہیں، اور کائنات دے اندر تواڈے تو علاوہ رہبر تے رہنما کوئی نہیں۔ میں رب نو وحدہ لا شریک مننا اور توانو اپنا نبی تے رسول مننا۔ رب نے مردہ وچوں زندہ کڈیا، ابو طالب وچوں علی المرتضیٰ نو پیدا فرمایا۔ ابو طالب کفر دا امام، علی ایمان دا امام، ابو طالب شرک دا امام اور علی اسلام دا امام۔ اللہ اکبر، اے رب دیاں قدرتاں نے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی عظمت، شان اور مقام میں بیان کراں تے شاید اے بات تو آڈے چو کم لوگاں نو پتا ہوئے گی۔ میں آج تو انو دساں، ابو طالب نے میرے مصطفیٰ دی سرپرستی کی تھی۔ کی تھی؟ سرپرستی کرنا اور بات ہے، پالنا اور بات ہے۔ میری بات نو سمجھنا،
سرپرستی کرنا اور چیزیں، پرورش کرنا اور چیزیں، سرپرستی کرنا اور چیزیں، پالنا اور چیزیں۔ لوگوں سنو، ابو طالب نے میرے پیغمبر دی سرپرستی کی تھی، لیکن ماڑا سی مالی اعتبار نال، غریب سی۔ میرے پیغمبر علیہ السلام نے کیا، چچا تسی اپنا بیٹا علی مینوں دے دیو، تواڈے تو اولاد دے بوجھ وچ کمی آ جائے گی، علی نو میں پال دینا، علی دی پرورش میں کرنا۔ ابو طالب نے میرے مصطفیٰ دی سرپرستی کی تھی، لیکن علی دی پرورش کی تھی تو امام الانبیاء محمد الرسول اللہ نے کی تھی۔ چھوٹا دیا علی المرتضیٰ نے رضی اللہ عنہ، تے میرے پیغمبر نے انہوں نے اپنے کول رکھ لیا، پرورش کی تھی، پالیا، کفالت کی تھی، کھوایا پیایا، جوان ہوئے۔ میرے پیغمبر دے گھر دے اندر اے پرورش پا رہے نے، میرے نبی نے انہاں دی کفالت دا ذمہ اٹھایا، انہاں دی پرورش کی تھی۔ تے ادھروں اے بچپنے وچوں نکل رہے نے، حالے بچپنا ہی ہے، چھوٹے بچے نے، تے میرے پیغمبر نو رب نے نبوت دا تاج پہنا دیتا، ختم نبوت دا تاج محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پوا دیتا۔ تے سب تو پہلے میرے پیغمبر نے گھر کا کے بات کی تھی کہ انج انج میرے تے رب دی طرفوں ایک آن والا آیا ہے، انہیں مینوں آکے آکھیا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ اے وحی میرے تے اتری ہے، تے رب نے مینوں نبی تے رسول بنا دیتا ہے۔ اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دے اتے ایمان لے آئیاں، مسلمان ہو گئیاں۔ سب تو پہلا حضرت خدیجہ نے ایمان قبول کیتا، میرے نبی دیاں بیٹیاں نے ایمان قبول کیتا، حضرت زینب، حضرت رقیہ ام کلثوم نے ایمان قبول کیتا، ایتھے حضرت علی بھی موجود نے، حضرت علی نے بھی ایمان قبول فرما لیا۔ بچپن دے اندر ہی اللہ نے اسلام دی توفیق عطا فرما دیتی، مسلمان ہو گئے۔ میرے نبی تے ایمان لے آمدہ حضرت زید رضی اللہ تعالی عنہ نے بھی ایمان قبول فرما لیا۔ اے او لوگ نے جنہ پہلے دنہ دی اندر ابتدا دی اندر ایمان قبول کیتا، جنہ وچوں حضرت ابو بکر دا نام بھی ہے، جنہ وچ حضرت علی المرتضیٰ دا نام بھی ہے، جنہ وچ حضرت زید بن حارثہ دا نام بھی ہے، جنہ وچ اما جی خدیجہ الکبریٰ دا نام بھی ہے، جنہ وچ میرے نبی دیاں بنات حضرت زینب رقیہ ام کلثوم دا نام بھی ہے۔ انہاں اسلام قبول فرما لیا۔ کون؟ علی المرتضیٰ۔ میرے پیغمبر دی دعوت مسلمان ہو گئے، شروع دے اندر اسلام قبول کر لیا۔ اور کون؟ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ عظمت کتنی ہے، مقام کتنا ہے، مرتبہ کتنا ہے، حضرت علی دا شان کتنا ہے۔ میں پہلا ایک بات دا اعلان کر دیا، اور لوگوں شان اوہی بیان کر دے جیڑا حضرت علی دی شان نو مند ہے، عظمت اوہی بیان کر دے جیڑا حضرت علی دی عظمت نو مند ہے، اور مقام اوہی بیان کر دے جیڑا مقام نو تسلیم کر دے، فضیلت اوہی بیان کر دے جیڑا فضیلت نو تسلیم کر دے۔ الحمدللہ میں اعلان کر کے کہنا، میں بھی اور میرے مسلک دا ایک ایک بچہ، ایک ایک جوان، ایک ایک بوڑھا، ایک ایک مرد، ایک ایک عورت، اسی سارے حضرت علی دی عظمت نو مننے ہاں، شان نو مننے ہاں، مقام نو مننے ہاں، مرتبے نو مننے ہاں، فضیلت نو مننے ہاں، درجات نو مننے ہاں، سیرت نو مننے ہاں۔ اے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی عظمت مننے ہاں، انہوں بیان بھی کرنے ہاں، اوتے تے عمل بھی کرنے ہاں، پر حضرت علی دی عبادت نہیں کر دے۔ بولو عبادت
نہیں کرتے، کیونکہ علی نے ساری زندگی عبادت کیتی ہے عرش والے خدا دی کیتی ہے، ایسے واسطے اسی بھی عبادت کرنے ہاں، عرش والے خدا دی کرنے ہاں۔ رب تو علاوہ کائنات نہ کسے نو مشکل کشا مننے ہاں، نہ کسے نو حاجت روا مننے ہاں، نہ کسے نو جناب مشکلہ دور کرنے والا مننے ہاں، نہ کسے نو خدا مننے ہاں، نہ کسے نو الہ مننے ہاں، الہ مننے ہاں، عرش والے خدا نو مننے ہاں، مصطفیٰ مننے ہاں، محمد رسول اللہ نو مننے ہاں، اور حضرت علی دی عظمت وہی مننے ہاں جیڑی رب دے قرآن نے بیان کیتی ہے، آمینہ دے لال دے فرمان نے بیان کیتی ہے۔ اسی او دی اندر اضافہ بھی نہیں کر دے تے کمی بھی نہیں کر دے، جنہ اضافہ کیتا اور رافضی بن گئے، جنہ اضافہ کیتا ہے اور جناب شیعہ بن گئے، اور جنہ حضرت علی نو کافر رکھیا معاذ اللہ، حضرت علی دو تے تہمتاں لگائیاں، حضرت علی نو معاذ اللہ بیمان آکھیا، معاذ اللہ حضرت علی نو اسلام تو خارج آکھیا، وہ بھی بیمان ہو گئے۔ اور لوگوں اسی حضرت علی دی عظمت نو مننے ہیں، شان نو مننے ہیں، پر اونج مننے ہیں جی میں رب دے قرآن نے آکھے ہے، جی میں محمد رسول اللہ دے فرمان نے آکھے ہے۔ آؤ سنو فرمان مصطفیٰ دے وچوں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی عظمت سماعت فرما لو۔ حضرت علی اونا لوگاں وچوں نے جنہاں نو میرے نبی نے دنیا دی اندر جنت دی بشارت عطا فرمائی۔ حضرت علی نو میرے نبی نے دنیا جنت دی بشارت عطا فرمائی۔ کی آکھیا میرے پیغمبر علیہ السلام نے؟ آپ فرماندے نے ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، الزبیر فی الجنہ، سعد فی الجنہ، سعید فی الجنہ، ابو عبیدہ ابن جراح فی الجنہ۔ میرے نبی نے 10 صحابہ دا نام لے کے آپ نے نام لے کے بشارتاں دیتیاں، فرمایا ابو بکر بھی جنتی نے، عمر بھی جنتی نے، عثمان بھی جنتی نے، علی المرتضیٰ بھی جنتی نے۔ میرے نبی نے حضرت علی نو جنت دیاں بشارتاں دنیا دے اندر اپنی زبان نبوت تو عطا فرمائیاں نے۔ اور کون؟ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ کہ جنہ نالو اپنے خاندان دے وچوں میرے نبی نو کوئی بہتر نظر ہی نہیں آیا۔ میں پڑھیا سیرت دیاں کتاباں دے اندر اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے نکاح واسطے ایک لونڈی ام ایمن میرے پیغمبر علیہ السلام کو لوندی ہے، آگے آندی ہے سونیا تسی جو اپنی بیٹی فاطمہ دے رشتے دی تلاش دے اندر ہو، علی نال تسی رشتہ کیوں نہیں کر دے؟ فرمایا علی آکھے تے میں کرانا۔ ام ایمن حضرت علی دے کول جاندی ہے، جا کے آندی ہے علی تسی اللہ دے نبی نو فاطمہ دے رشتے واسطے کیوں نہیں آندے؟ حضرت علی فرماندے نے مینوں شرم آندی ہے، مینوں حیا آندی ہے، مینوں یہ گل نہیں میرے کولو کیتی جاندی۔ تے اے بی بی ام ایمن آ جاندی ہے، آندی ہے سونیا علی راضی نے پر گل کرن تو شرماندے نے، گل کرن تو حیا کردے نے۔ اتنوں میرے ابو بکر صدیق بھی وچ پہ گئے، اینا بھی حضرت علی کولو نہ دی مرضی پوچھی، حضرت عمر بھی نال شامل نے، اینا بھی حضرت علی کولو نہ دی مرضی پوچھی۔ اللہ دے نبی نو دسیا سونیا علی راضی نے نکاح دے ہوتے، میرے پیغمبر فرماندے نے جاؤ علی نو آکھو نکاح دیاں تیاریاں کرے، میں اپنی بیٹی فاطمہ نال علی دا نکاح کر دینا وا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اتلو نکاح دیاں خبراں دے دیتیاں، اتلو میرے پیغمبر علیہ السلام اپنی بیٹی فاطمہ دے کول آ جاندے نے، کیونکہ نبی پاک نے فرمایا ہے کمواری بچی دا اس وقت تک نکاح نہ کرو جب تک او دی کولوں او دی رضامندی نہ پوچھ لو۔ کمواری بچی دا اس وقت تک نکاح نہ کرو جدوں تک تسی او دے کولوں مشورہ نہ لے لو، اجازت نہ لے لو۔ میرے نبی نے فرمایا بھی یہ ہوئی ہے، میرے نبی نے کر کے بھی یہ ہوئی وخایا ہے۔ اللہ دے نبی آئے، فاطمہ جی ابا جی، فرمایا پتر میں
تیرے نکاح دی گل علی دے نال کر کے آیا وا، میں علی نال تیرا نکاح کرنا چاہنا وا، میں علی نو تیرے واسطے منتخب کیتا ہے۔ اے بیٹی فاطمہ تینوں کوئی اعتراض تے نہیں، تینوں کوئی کسے قسم دا کوئی شکوہ شکایت نہیں۔ تے نبی پاک نے فرمایا بھی یہ ہوئی ہے، فرمایا اسنوہا سکوتوہا، کمواری بچی اگر تہاڈی گل سن کے چپ کر جاندی ہے، سر سٹ دیندی ہے، ایدا مطلب ہے انہیں اجازت دے دیتی ہے، او دی اجازت او دی خاموشی ہے۔ اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا اپنا سر سٹ دیتا ہے، خاموش ہو گئیاں نے، اکھاں وچوں آنسو جاری نے، آنسو تے اس واسطے جاری ہون گے کاش اج میری ماں خدیجہ زندہ ہوندی، اپنے ہتھی مینوں تیار کر دی، اپنے ہتھی مینوں علی دے نال ٹور دی۔ اما جی فاطمہ خاموش نے، اکھاں وچ آنسو نے، تے میرے پیغمبر نے اس موقع تے ایک جملہ ارشاد فرمایا، آپ فرماندے نے فاطمہ پتر پریشان نہ ہو، میں محمد نے اپنے خاندان وچوں اس بندے نو تیرے واسطے چنیا جد نالوں بہتر مینوں نظر ہی کوئی نہیں آیا، جد نالو چنگا مینوں خاندان وچ نظر ہی کوئی نہیں آیا، جد نالو ودیا بندہ مینوں اپنے خاندان وچ دسیا ہی کوئی نہیں۔ میں اپنے خاندان وچوں سب تو بہتر انسان دا انتخاب تیرے واسطے کیتا ہے، اور کون علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں نو میرے نبی نے اپنے خاندان وچوں سب تو بہتر انسان قرار دیتا، جنہاں نو میرے نبی نے اپنے خاندان وچوں سب تو ودیا انسان قرار دیتا، کون علی المرتضی رضی اللہ تعالی عنہ، جنہ دی کنیت سی ابو تراب۔ کی کنیت سی؟ ابو تراب دا معنی ہے مٹی والا۔ کی معنی ہے؟ مٹی والا۔ آ گلاں یاد کر لیا کرو، میں جڑیاں گلاں کرنا تانوں یاد کران واسطے کرنا، تہاڈا وقت نہیں میں ضائع کرنا چاہتا، میری یہ خواہش ہوندی ہے تہاڈے ذریعے میرا پیغام ہر جگہ تے پہنچے۔ پہنچاندے ہو کہ نہیں؟ او پہنچاندے ہو نا؟ پہنچایا کرو، کہو انشاءاللہ۔ اے تہاڈے اوتے ذمہ داری ہے، جو سن کے جاندے ہو اینو اگے جا کے سنایا کرو، جو سن کے جاندے ہو اینو اگے جا کے پہنچایا کرو۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ ایک دن اپنی بیوی فاطمہ نال ناراض ہو جاندے نے، تے ناراضگی میاں بیوی جو ہو ہی جاندی ہے کوئی بڑی بات نہیں، ناراضگی کسے گل تو ہو گئی۔ حضرت علی ناراض ہو کے مسجد دے اندر آ گئے، مسجد نبوی دے فرش کچے نے، تھلے جناب مٹی ہے، حضرت علی مٹی دے اتے آ کے لیٹ جاندے نے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نو خبراں ملیاں، علی فاطمہ تو ناراض ہو گئے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام حضرت فاطمہ دے گھر دے اندر گئے، آئین علی، فاطمہ علی کتھے نے؟ اللہ دے نبی پتہ نہیں، این گل بات ہوئی ہے، ناراض ہو کے کرو نکل گئے نے۔ میرے نبی تلاش کر دے مسجد وچ پہنچ گئے، کیونکہ میرے پیغمبر نو پتہ ہے علی جائے گا تے رب دے گھر وچ ہی جائے گا، کتھے جانا ہے علی نے؟ میرے پیغمبر علیہ السلام مسجد وچ پہنچے تے جا کے ویکھیا حضرت علی زمین دے اوتے لیٹے نے، مٹی دے اوتے لیٹے نے۔ آپ فرماندے نے قم یا ابا تراب، اے ابو تراب اٹھ کھڑا ہو۔ اللہ دے نبی نے حضرت علی نو ابو تراب آکھیا۔ حضرت علی فرماندے نے جدوں دا میں نبی پاک دی زبان تو ابو تراب اپنے واسطے سنے ہے، ہن تو بعد مینوں سب تو زیادہ محبوب نہ لگدا تے ابو تراب ہی لگدا ہے۔ مینوں کوئی لوگ ابو تراب کہہ کے پکارن مینوں پسند ہے، کیونکہ میرے مصطفیٰ نے مینوں ابو تراب کہہ کے پکارے ہے۔ حالا مانا کی ہے مٹی والا، مانا کی ہے مٹی والا، مانے دے اعتبار نال کوئی خاص نام نہیں، پر نکلیا میرے مصطفیٰ دی زبان تو میں علی نو مصطفیٰ دی زبان تو نکلیاں ہویاں گلاں ایڈیاں چنگیاں لگدیاں نے، ایڈیاں پیاریاں لگدیاں نے، جو نبی پاک نے کہہ دیتا انہوں اپنی ذات دے نال جوڑ لیا اور اپنی کنیت ابو تراب بنا لئی حضرت علی المرتضی رضی اللہ عنہ نے۔ اور لوگوں اے ساریاں گلاں میں جڑیاں دس رہے ہیں، مینوں اے دسو اے اسی رولا پانے ہاں؟
ساڈا تعلق حضرت علی نالے، علی ساڈا، اسی علی دے منن والے، اسی علی دے چان والے، اسی علی دے پیروکار، اسی علی دے جناب محب، اسی علی دی تابعداری کرنے والے۔ علی علی ہو رہی ہے، گلیاں چ علی علی، بازاراں چ علی علی، ممبراں تے علی علی، محراباں دے اندر علی علی، سڑکاں تے علی علی، ہر جگہ تے علی علی ہو رہی ہے۔ پر میں پوچھنا چاہنا، اگر علی نال تو محبت کرنے تے تینوں بھی میرے نبی دی زبان تو نکلے لفظ ایڈے ہی پیارے لگتے رہے جنہیں حضرت علی نو لگتے سن۔ علی نے تے نبی پاک دی زبان وچوں نکلے ہوئے لفظانوں اپنی ذات نال تا قیامت جوڑ لیا، تے تو نبی پاک دی زبان وچ نکلے ہوئے لفظاں تے کنا کو عمل کرنے؟ تینوں نبی پاک نال کنا کو پیار ہے؟ علی علی آنے علی دا تے میں حلیہ پڑھے ہے، میں پڑھے ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی داڑھی بھاری سی تے سینے تے پیندی سی۔ داڑھی اچھی بولے ہو ہون نہیں تساں بولنا، داڑھی بھاری سی تے کتھے پیندی سی؟ اور جے تینوں علی نال پیار ہے تے تیرا منہ منیا کیوں ہے؟ حضرت علی دی شہادت کدوں ہوئی؟ نماز پڑھن جا رہے ہیں۔ کی پڑھن؟ سارے بولو کی پڑھن؟ نماز پڑھن جا رہے ہیں۔ ابن ملجم نے پچھوں آ کے تلوار دا وار کیتا، جام شہادت نوش کر گئے۔ علی تے نماز پڑھن جاندہ دنیا چھڑ گیا، اور تو کنیاں کو نمازاں پڑھنے؟ میں نے ایک بندے نے دسیا کہ ایک دفعہ آ جیڑا نہیں علم ویندے ہو نا، سندے بھی ہو، یہ علم لجان دی ساڑی ذمہ داری لگ گئی۔ ایک سی علم والا پائیا تے ایک سی سنی پائی، دو میں یار سن، تے ڈیوٹی لگ گئی ہوئی فلاں تھا تو علم چوک کے فلاں تھا تے پہنچانا ہے۔ تے راہ دے وچ مسجد آ گئی تے اذان بھی ہوندی سی، تے سنی بھائی کہنے لگا ایتھے کھلو تے میں نماز پڑھا ماں، تے دوجا بھائی کہنے لگا توبہ توبہ، علم چھڑ کے تو نماز پڑھن جان دے۔ علی دے منن والے نے علی دنیا تو گیا تے نماز پڑھتا رضی اللہ تعالی، تے تو شرک کردا نماز نہیں پڑھدا۔ تیرے نزدیک شرک بڑا ہے نماز نہ لو، تے علی نے تو کدی شرک کیتا نہیں کیتا۔ اللہ اللہ عظمت سناواں عظمت، میں کدرے پھسل نہ جاواں تے میں تے تواڈی طبیعتہ تے میری بات کے راہ نہ گزرے۔ آؤ سنو حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دی عظمت سنو، مقام سنو، مرتبہ سنو۔ میں جڑا بیان کرنا چاہنا روایات مصطفیٰ دے وچوں بخاری تے مسلم دی روایت ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں انشاءاللہ عظمت علی المرتضیٰ بھی بیان کرانگا، نال نال عقائد بھی تو آڈے ٹچ کرانگا انشاءاللہ۔ پوری توجہ فرمانا، کوئی بندہ سر تھلے نہ سٹے، خدا را توجہ فرما کے میں مطالعہ کر کے تو آڈے واسطے لے کے ہونا، میں کتاب اللہ اور سنت رسول تو آڈے گلیاں دا ہار بنانا چاہنا، میری طرف توجہ فرمانا۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ سن 9 ہجری ہے، غزوہ تبوک ہے، رومیاں دے نال جنگ ہونی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنے صحابہ نو نال لے کے نکل گئے نے، سہارے نال نے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے حضرت علی نو فرمایا، اے علی تو پیچھے مدینے دے اندر رہ، مدینے والیاں دا خیال رکھنا ہے، مدینے وچ بچے نے، مدینے وچ عورتاں نے، مدینے وچ کمزور لوگ
نے مدینے دے اندر جناب معذور لوگ نے انہاں دا خیال رکھنا ہے میں جا رہا ہاں تبوک دے اندر تے جیڑے منافق سن بے ایمان عبداللہ بن ابی بن سلول دے یار منافقین دی جماعت انہاں نے موقع مل گیا اے بھی تے پیچھے ہی سن نا اے میرے نبی نال جہاد کرن نہیں سن جاندے اے بھی پیچھے ہی رہ گئے تے بہانے بناندے نے اے جی سانو فلاں تکلیف ہے سانو فلاں مسئلہ ہے اس واسطے اسی جہاد تے نہیں جا سکدے نبی پاک نے بھی فرمایا رہو ایتھے ہی رہو بیٹھے رہو میں تانوں لے جانا بھی نہیں چاہندا میں پسند ہی نہیں کردا تسی میرے نال چلو کیونکہ تسی منافق ہو میں پیچھے نے انہاں حضرت علی نو تانا ماریا آندے نے علی نبی نو تینو نال لے جانا چنگا ہی نہیں لگا اے علی نبی تینو پار سمجھ دے اے علی نبی تینو اپنے واسطے بوجھ سمجھ دے اس واسطے تینو پیچھے چھڑ گیا ہے ویکھنا ابو بکر نال لے گیا ہے عمر نو نال لے گیا ہے عثمان نو نال لے گیا ہے فلانے نو نال لے گیا ہے فلانے نو نال لے گیا ہے سارے صحابہ نال ٹر گئے نے علی تو پیچھے میں تینو تے نبی پاک نے بوجھ سمجھ کے پیچھے چھڑ دیتا ہے حضرت علی بڑے رنجیدہ نے غم زدہ نے حضرت علی المرتضی سواری تیار کی تھی سواری تے سوار ہوئے منزل در منزل طے کر دے میرے نبی دے پیچھے ٹر پیندے نے رستے دے اندر ایک مقام تے جا کے میرے مصطفیٰ علیہ السلام نال ملاقات ہو جاندی ہے آپ نے ویکھیا علی آ گئے نے علی تو کدھر آ گئے میں تے مدینے تینو چھڑ کے آیا سا سونیا مینوں لوگاں تانا مارے ہے مینوں لوگاں نے مینا دیتا ہے لوگ آندے نے نبی تینو بوجھ سمجھ کے پیچھے چھڑ گیا ہے نبی تینو بھار سمجھ کے پیچھے چھڑ گیا ہے نبی دے دل وچ تیرے لئی پیار کوئی نہیں نبی دے نزدیک تیری عزت کوئی نہیں نبی دے نزدیک تیرا مقام کوئی نہیں اس واسطے نبی تینو پیچھے چھڑ گیا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو ایک گل سنی آپ ارشاد فرماندے نے آپ فرماندے نے علی سن اور لوگو تسی بھی سن لو انت منی بمنزلت ہارون من موسیٰ الا انہو لا نبی بعدی ہے علی جے مرتبے دی گل ہے جے عظمت دی گل ہے جے شام دی بات ہے جے مقام دی بات ہے جے فضیلت دی بات ہے تے پھر سن علی تو میرے نزدیک انجے جی میں موسیٰ علیہ السلام دے نزدیک ہارون علیہ السلام سن جی میں ہارون موسیٰ دے پائی سن تے انہاں دے بڑا مقام حضرت موسیٰ علیہ السلام دے قریب ہے اسی طرح تیرا بھی مقام میرے نزدیک ہے تو میرے واسطے انجے جی میں موسیٰ علیہ السلام واسطے ہارون علیہ السلام سن پر علی تیرے وچ اور ہارون وچ تھوڑا جہا فرق ہے اللہ دے نبیوں کی فرق ہے فرمایا ہارون نبی سن تو نبی نہیں کیونکہ انہو لا نبی بعدی میں نہیں پر تیرا مقام میرے نزدیک انجی ہے جی میں موسیٰ دے نزدیک ہارون دا مقام سی رضی اللہ تعالی اوہ تھوڑی عظمت ہے تھوڑی شان ہے تھوڑا مقام ہے جڑا میرے مصطفیٰ نے بیان کیتا ہے نبی پاک دے بیان کردہ مقام ہوتے رج نہیں ہویا تے چوک کے علی نو خدا بنا چھڑے آئی خدا دا خوف نہیں ہوندہ اور یہودیاں دے ایجنٹ عبداللہ بن سبا دی تعلیمات دے پیچھے لگ کے حضرت علی نو انسان کو اٹھا کے خدا بنا چھڑے آئی تے سانو آندہ علی نو نہیں مندے ایمان نال دسو علی نو کیویں منیے خدا منیے جبکہ علی تے آپ ہی کہہ رہے ہیں لا الہ اللہ اللہ تو سوا معبود کوئی نہیں حضرت علی نے بدر لڑی دسو بدر دی جنگ لڑی احد دی جنگ لڑی خندق دی جنگ لڑی حضرت علی نے خیبر فتح کیتا مزید جیڑے غزوات ہوئے حضرت علی دے اندر شریک رہ کنہ دے خلاف لڑ دے رہے جیڑے کی آندے سن فلانا می حاجت روائے فلانا می مشکل کشائے
فلانا بھی داتا ہے، فلانا بھی دے سکتا ہے، فلانا بھی مار سکتا ہے، فلانا بھی زندہ کر سکتا ہے۔ حضرت علی نے تلوار اٹھائی ہے میدان جائے نے اور اعلان کرتے نے، اور کافروں سنو تو آٹا کی دائے وے اللہ تو علاوہ فلاوی حاجت روائے، فلاوی مشکل کشائے، علی دا کی دائے وے حاجت روا مشکل کشا۔ اگر اس کائنات کے اندر کوئی آئے تو کلا عرش والا خدا ہے۔ حضرت علی نے جتھے بھی جنگ کیتی ہے پہلا انہوں نے توحید دی دعوت دیتی ہے، بعد تلوار اٹھائی ہے۔ اور ظالم علی ساری زندگی شرک دے خلاف لڑدا رہا، تو علی دی یار لے کے شرک کرنا شروع کر دیتا ہے۔ علی غیر اللہ دے سر توڑتا رہا، تو علی نو ہی غیر اللہ بنا دیتا ہے۔ علی غیر اللہ دے بت پاش کرتا رہا، تو علی دے بت نو ہی پوجنا شروع کر دیتا ہے۔ تے جیڑا نام پوچھے آندہ علی نو مندے نہیں، تے جیڑے اگو انہاں دی کمپین چلاندے نے نا وہ بھی پاگل دے پتر نے، وہ بھی نہیں سوچ دے کہ آندے کی نے پہ۔ علی نو میں مننا دماد رسول مننا، علی نو میں مننا خلیفۃ المسلمین مننا، علی نو میں مننا خلیفہ رسول مننا، علی نو مننا فاطمہ دا شوہر مننا، علی نو مننا حسنین دا باپ مننا، علی نو مننا نبی پاک دا صحابی مننا، علی نو مننا مولا مننا، علی نو مننا ولی مننا، علی نو مننا اللہ دا دوست مننا، علی نو مننا مومن مننا، علی نو مننا جنتی مننا۔ پر اے دوتے میں نہیں جا سکتا، کیونکہ اے دوتے نہ نبی نے جان دی اجازت دیتی ہے، نہ علی نے جان دی اجازت دیتی ہے، نہ عرش والے رب نے جان دی اجازت دیتی ہے۔ خدا نو خدا مننا وا، مصطفیٰ نو مصطفیٰ مننا وا، علی نو علی مننا وا۔ جو مقام اللہ تے رسول نے دیتا ہے وہ تھی رکھنا وا، وہ تو وڈاندا بھی نہیں، وہ تو کٹاندا بھی نہیں۔ جیڑا بدائے گا بھی بے ایمان ہو جائے گا، جیڑا کٹائے گا بھی بے ایمان ہو جائے گا۔ کون علی المرتضی؟ اہل بیت دا رکن علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک علیہ السلام میں پچھلے جمعے بھی یا شاید پچھلے جمعے بیان کیتا سی، عیسائی آئے انہاں آکھیا جی مبالہ کرنا ہے، فرمایا کر لو، آؤ کریے مبالہ۔ تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم۔ آؤ میں اپنا بال بچہ لے آنا، تسی اپنا بال بچہ لے کے آ جاؤ۔ میرے نبی نے فاطمہ الزہرا نو نال لیا رضی اللہ عنہا، حضرت علی نو نال لیا رضی اللہ عنہ، حضرت حسن تے حسین نو نال لیا رضی اللہ عنہما۔ انہاں چوماں نو لے کے میرے نبی میدان دے اندر آ گئے تے آپ فرماندے نے اللہم ہاؤلائی اہل بیتی، عرشاں والے تم ہی گواہ ہو جا اور دنیا والے تسی بھی ویکھ لو، میرے اہل بیت جے میں انہاں نو لے کے میدان دے اندر نکل آیا ہاں، جن نے محمد نال مبالہ کرنا ہے آ کے میدان سجا لوے۔ اور لوگوں میں دسنا کی چاہنا، میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت علی نو اپنے اہل بیت دے اندر شامل فرمایا ہے۔ علی اہل بیت دا حصہ نے رضی اللہ تعالی عنہ، تے اہل بیت دی عظمت کی ہے، اہل بیت دا مقام کی ہے، اہل بیت دا مرتبہ کی ہے۔ رب فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اے میرے نبی دے اہل بیت، میں ارادہ کر لیا ہے کہ میں توانو پاک تے صاف کر دینا ہے، میں توانیاں طہارتاں دے اعلان فرما دیتے ہیں۔ میرے نبی دے سارے اہل بیت پاک نے، تے پھر آنکھو علی وی، اچھی بولو علی وی،
پاک نے علی بھی پاک نے کئی بے ایمان آندے نے علی نو تے خلافت دا لالچ سی علی نو تے خلافت دی حوث سی العیاذ باللہ توبہ نعوذ باللہ آندے نے علی نو تے دنیا دی پئی ہوئی سی علی تے خلافتاں حاصل کرنا چاہندا سی علی تے حکومتاں لینا چاہندا سی میں کیا ظالما تو جھوٹ بولنے میرے رب نے آکھیا علی پاک نے جنوں رب پاک آکھے او دے دل وچ دنیا دا حوث تے لالچ ہو سکدا نہیں ہو سکتا اسی حضرت علی دی شان دے خلاف ایک لفظ بھی برداشت نہیں کرتے مگر حضرت علی دی شان بدا کے انہاں نو خدا بھی نہیں بناندے اے اہل السنت والجماعت دا مسلک اہل الحدیث دا مسلک اعتدال والا راستہ نبی پاک نے فرمایا سی انزل الناس منازلہم ہر ایک نو اوتھے ہی رکھو جتھے انہوں رب نے رکھے ہے ابو بکر نو ابو بکر دی جگہ رکھو عمر نو عمر دی جگہ عثمان نو عثمان دی جگہ علی نو علی دی جگہ رضی اللہ تعالی عنہم اجمعین کون علی المرتضی رضی اللہ تعالی عنہ عظمت کی ہے مقام کی ہے مرتبہ کی ہے اہل بیت وچ نے اہل بیت دے ہون دے لحاظ نال پاک نے عظمتاں کی نے شاناں کی نے میرے مصطفیٰ دی زبان تو سن لو حضرت علی رضی اللہ تعالی عنہ خود ہی بیان کرتے نے روایت صحیح مسلم دی جے زر بن حبیش بیان کرتے نے حضرت علی کو لو حضرت علی رضی اللہ تعالی عنہ نے فرمایا ہے آپ فرماندے نے والذی حدیث دے لفظ والذی ایک قسمیہ جملہ ہے قسمیہ اس ذات دی قسم اللہ اس کس ذات دی حضرت دھیان کرے آجے میں گل تے تواڈی رہنمائی کرنا چاہنا والذی فلق الحبۃ وبرأ النسمہ اس ذات دی قسم جن نے زمین دے ہنیریاں وچ دانے پھاڑے تے درخت اگائے تے ساری مخلوق نو جن نے پیدا کیتا اس ذات دی قسم علی کدی قسم کھا رہے ہیں بولو بولو علی کدی قسم کھا رہے ہیں تے تینوں نہیں شرم ہوندی تو علی دی قسم کھانا ہے علی کدی قسم کھائے عرش والے دی تے تینوں حیا نہ آئے تو پنجتن پاک دے نا دی قسم کھانا ہے اور تینوں حضرت علی نے دسیا نہیں کہ عرش والے دے نا تو علاوہ کسے دوجے دی قسم کھانا جائز نہیں شرک ہے بولو کی ہے سارے بولو شرک ہے اللہ تو علاوہ کسی اور دے نا دی قسم کھانا کی ہے شرک ہے اللہ نال شرک ہے حضرت علی نے جدوں میں قسم کھا دی ہے کی دی اللہ دی آندہ میں علی نو مننا میں کھاں مند ہے آج ساڑھے کل پوچھ اسی علی نو مننے ہیں علی نے ساری زندگی قسم کھان میں جو کدی شرک نہیں کیتا الحمدللہ اہل الحدیث بھی رب تو علاوہ کسی دی قسم کھاندہ جیڑا کھائے گا مشرک ہو جائے گا کوئی آندہ میں نو دودھ پتر دی قسم کوئی آندہ میں نو رزق دی قسم کوئی آندہ میں نو اڈے دی قسم اڈے دی اڈا بسالا نہیں آج جرا دکان سے اڈا نہیں بنایا ہوندہ میں نو اڈے دی قسم اے اڈیاں دیاں قسمہ کھاندہ ہے رزق دیاں قسمہ کھاندہ ہے دودھ پتر دیاں قسمہ کھاندہ ہے پانچ تن پاک دیاں قسمہ کھاندہ ہے علی دے نا دیاں قسمہ کھاندہ ہے اور لوگوں سنا حضرت علی دیاں تعلیمات نہیں حضرت علی دیاں تعلیمات حضرت علی دا مسلک نہیں حضرت علی دا مذہب نہیں جاؤ اٹھاؤ نہج البلاغہ پڑھ کے دیکھو جس کتاب دے متعلق مشہور ہے کہ دے اندر حضرت علی المرتضی رضی اللہ عنہ دیاں تعلیمات نقل کی تھی میرا تے دل کردہ ہے
جے تسی آکھو تو میں بھی کم کر گزرا، میرا دل کرتا ہے میں ایک جمعہ تانوں نہج البلاغہ پڑھ کے سناواں. کیوں جی؟ تانوں نہج البلاغہ پڑھ کے سناواں، تانوں پتہ لگے حضرت علی دی تعلیمات کی نے تے انہاں پاگلاں دے معاملات کی نے جڑے علی علی کردے پھردے. اللہ اللہ کون علی المرتضی، قسم کھا رہے نے کدی؟ اللہ دی. والذی فلق الحب وبرأ النسمہ، جیڑا علی نو مندے، تسی مندے ہو؟ مندے ہو؟ نبی نو بھی مندے ہو؟ علی تے نبی دوواں دا مسلک ہے وے رب تو علاوہ کسی دی قسم کھانا جائز؟ اج تو بعد اللہ تو علاوہ کسی دی قسم کھاؤ گے؟ نہیں نہ کھاؤ گے. جدوں بھی قسم کھانی ہے کدے نا دی؟ اللہ دے نا دی. بس نبی پاک نے فرمایا من کان حالفا فلیحلف باللہ او لیصمت، جیڑا قسم اٹھانا چاہتا ہے رب دے نا دی قسم اٹھائے یا پھر زبان بند رکھے، یا رب دے نا دی قسم کھائے یا زبان بند رکھے. دودھ پتر دی قسم نہیں، پتر دین والے دی قسم. میرے نبی جدوں بھی قسم کھا دے سن کی آندے سن؟ آپ فرماندے سن واللہ، اللہ دی قسم، یا فرماندے سن والذی نفسی بیدہ، اس ذات دی قسم جدے ہاتھ وچ محمد دی جان ہے. یا پھر میرے نبی فرماندے سن، اما جی عائشہ بیان کر دیا، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا وی قسم کھاندیاں نے، آپ فرماندیاں نے ورب محمد، ورب، اچھی بولو، ورب محمد، مینو محمد دے رب دی قسم. رضی صلی اللہ، جے اللہ تو علاوہ کسی دے نا دی قسم کھانی جائز ہوندی تے اما جی فرماندیاں مینو محمد دی قسم. کی فرماندیاں نے؟ ورب محمد. نبی پاک فرماندے نے عائشہ میں پہچان لینا جدو تو راضی ہونی ہے تے پہچان لینا جدو تیرا موڈ آف ہوندا ہے. اچھا اللہ دے نبی پہچان جاندے ہو؟ فرمایا ہو. کیویں تانوں پتہ لگدا ہے میں کدو راضی ہاں تے کدو میرا موڈ خراب ہے؟ فرمایا جدو تو راضی ہونی ہے نا تے گل کرنی ہے تے آنی ہے ورب محمد صلی اللہ علیہ، تے جدو تو ناراض ہونی ہے ادو آنی ہے ورب ابراہیم، مینو ابراہیم دے رب دی قسم. تے رب دے ایک ہی ہے نا جیڑا ابراہیم دے اوہی محمد علیہ السلام دے. تے میں صرف نا دی چینجنگ تو پہچان لینا کہ تیرا موڈ خراب ہے. میں اس واقعے کو دسنا کی چاہنا، اما جی دا موڈ صحیح ہوئے پھر بھی قسم رب دی، موڈ خراب ہوئے پھر بھی قسم رب دی. شرک نہیں کیتا اہل بیت نے، قسم کھان ویٹ بھی شرک نہیں کیتا. اللہ اللہ. حضرت علی فرماندے نے والذی فلق الحب. اما جی عائشہ دے متعلق بھی میں کروایا سنانی ہے تے میں بھول گیا، مینوں یاد کرا دیا جے. والذی فلق الحب وبرأ النسمہ، اس ذات دی قسم جن نے زمین وچ دانے پھاڑے نے تے ساری مخلوق نو پیدا کیتا ہے. علی جی تسی قسماں کھا کے کی فرمانا چاہندے ہو؟ فرماندے نے انہ لعہد النبی الامی الیہ اللہ یحبنی الا مؤمن ولا یبغضنی الا منافق. میں قسم کھا کے رب دی کہہ رہا ہاں اللہ دے نبی نے میرے نال عہد کیتا سی، اللہ دے نبی نے مینوں اے گل آکھی سی اے علی میرا اعلان سن لے، تیرے نال جیڑا محبت کرے گا وہی مومن ہوئے گا، جیڑا تیرے نال بغض رکھے گا منافق بن جائے گا. تیرے نال جیڑا محبت رکھے گا وہ بولو، تے جیڑا تیرے نال بغض رکھے گا وہ، تسی محبت رکھ دیو کہ بغض؟ الحمدللہ اسی حضرت علی نال کی رکھنے ہاں؟ سارے بولو، جیڑا جیڑا رکھ دے اچھی بولو. اسی حضرت علی نال کی رکھنے ہاں؟
آندا دلیل دے کیویں تینوں پتہ ہے کہ تو محبت رکھنا ہے؟ میں کہا لے دلیل میں دینا، حضرت علی نے جدو نماز پڑھی ہے رفع الیدین کر کے پڑھی ہے، اہل الحدیث جدو نماز پڑھتا ہے رفع الیدین کر کے پڑھتا ہے۔ حضرت علی نے ہاتھ نماز وچ سینے تے بننے نے، اہل حدیث ہاتھ نماز وچ سینے تے بندا ہے۔ حضرت علی نے اللہ تو علاوہ کسے نو مدد واسطے کدی نہیں پکاریا، اہل حدیث بھی اللہ تو علاوہ کسے نو مدد واسطے نہیں پکارتا۔ علی ساڈا، بولو علی، مشرکہ دے ابھی مال مار لیا ہے، علی ساڈا، اسی علی دے، علی دا عقیدہ ساڈے کول، علی دا مسلک ساڈے کول، علی دا مذہب ساڈے کول، علی دی آذان ساڈے کول۔ ایمان نال دسو 5 سال حضرت علی رضی اللہ عنہ دی خلافت رہی ہے کوفے دے اندر، کوفہ دار الخلافہ سی۔ کوفے دی جامعہ مسجد وچ کدی 5 سالاں چ او اذان ہوئی ہے جڑی اج کئیاں تھاواں تے ہوندی ہے۔ کوفے دی مسجد وچ ادوں بھی اذان وہی ہوندی سی جیڑی اج شان صحابہ چ ہوندی ہے، اج بھی اذان وہی ہوندی ہے جیڑی اج شان صحابہ چ ہوندی ہے۔ کیڑیاں گلاں کرتے ہیں، قوم نو دھوکا دیندے ہو، علی دے نام تے قوم نو گمراہ کردے ہو۔ جیڑا علی نو نہیں ماندا منافق، بولو منافق، تے ماندا کون نہیں؟ علی آندا غیر اللہ دی پوجا کرنی، تے جیڑا علی نو ہی پوجے او علی ماندا، او بولو علی نو ماندا نہیں جے ماندا۔ علی تے قبراں دی پوجا نہ کرے بلکہ علی تے قبراں برابر کرن، علی تے قبراں برابر۔ ہائے ہائے ہائے، سیرت دی گل آ گئی۔ اللہ دے نبی فرماندے نے علی جی اللہ دے رسول اے لشکر نال لے جا۔ سونے علی لیا لشکر کتھے جاواں؟ فرمایا او جڑا علاقہ جدے اندر حاتم تائی کدی رہندا سی، حاتم تائی دا نام سنیا جے، بڑا سخی ہویا ہے، او دے علاقے دے اندر ایک بت ہے، او دا نام ہے بال، اس بت دی پوجا ہوتے ہوندی ہے۔ علاقے دا نام ہے بال بک، علاقے دا نام ہے بال بک۔ اے علی بال بک دے اندر چلا جا۔ اللہ دے نبی کی کرنا ہے؟ فرمایا مینوں پتہ لگے اوتھے ایک بت دی پوجا ہوندی ہے، علی اس بت نو جا کے توڑ دے، علی اس بت نو، سارے بولو علی اس بت نو توڑ دے۔ تے علی جاندا جاندا ایک ہور بھی کم کر جائی۔ سونیا او کیڑا کم ہے؟ فرمایا راہ وچ جننے قبرستان ہون، جیڑی قبر ایک گیٹ تو اونچی ہوئے اونوں برابر کردا جائی، اور قبراں برابر، سارے بولو قبراں برابر۔ آج پکیاں قبراں تو بنانا ہے، علی دا نام لینا ہے، اونچے اونچے جناب تو مرکز بنانا ہے، علی دا نام لینا ہے، ظالمہ اتے ٹیلا لگانا ہے، علی دا نام لینا ہے، اتے پلسٹر کرنا ہے، علی دا نام لینا ہے، اتے مزار چھتنا ہے، علی دا نام لینا ہے، جا کے قبراں پوجنا ہے، علی دا نام لینا ہے، علی دا نام لے کے قبراں تے سجدے کرنا ہے، علی دا نام لینا ہے۔ اور 10 علی رضی اللہ عنہ تے اونے جنہاں نو میرے نبی نے ڈیوٹی لگائی سی، علی جاؤ بت پاش پاش کر دیو، قبراں برابر کر دیو، اس روئے زمین دے عبادت ہوئے گی تے کلے عرش والے رب دی ہوئے گی۔ آج علی المرتضی رضی اللہ ہو، کون علی المرتضی؟ ادا حوالہ بھی نوٹ کر لو، میں تو کو آکھے ہمیں مولوی کہہ گیا، صحیح مسلم دی روایت، کیڑی روایت؟ کچھ بولو بولو، کیڑی روایت؟ صحیح مسلم دی روایت۔ تے لفظ کی نے لا تدا تمثالا الا تمستا ولا قبرا مشرفا الا سویتا۔ جیڑی بھی تصویر ویکھیں، جیڑا بھی بت ویکھیں، انہوں ٹا دیں، تصویراں پاڑ دیں، بت ٹا دیں، تصویراں پاڑ دیں، اور بولو بت ٹا دیں، تصویراں
اج مسیتاں جو پیراں دیاں فوٹواں ٹھنگیاں نے، ہائے ہائے میں کتھے جاواں، اج جناب اے بابیاں دیاں فوٹواں مسجداں جو ٹنگیاں نے، اے فلاں حضرت صاحب نے، فلاں بزرگ صاحب نے، فلاں ولی صاحب نے، اور نالی دا لینے مسجداں جو بابیاں دیاں فوٹواں ٹنگنے، جبکہ میرے نبی نے آکھیا سی علی کوئی صورت تصویر نظر آئے انہوں مٹا دئی، کوئی پت نظر آئے پاش پاش کر دئی، کوئی قبر اچھی نظر آئے انہوں برابر کر دئی۔ اے ہی علی المرتضی رضی اللہ ہو آندھے علی نو نہیں مندے، جیڑی میں مننا ہو تو نہیں مندا، تو علی نو ہو رہے کی مننا ہے؟ میں علی نو او مننا جو میرے مصطفیٰ منے ہیں، میں علی نو او مننا جو عرش والے خدا آکھے ہے، میں علی نو او مننا جو مسلمانہ منے ہیں، صحابہ منے ہیں، اور میں علی نو وی مننا علی دی وی مننا، میں علی نو وی مننا تے علی دی وی مننا۔ علی نے کدی نماز چھٹی، بولو بولو، علی نے کدی نماز چھٹی تے علی دے عاشق نے کدی پڑھی، علی نے کدی بھنگ پیتی تے علی دے عاشق دا کدی نشہ ٹٹیا، اوے علی نے کدی چرس چاڑی، اے تے جناب آندہ رب نال گلاں کیتیاں تے کوٹ کوٹ کیتیاں۔ ایمان نال دسو علی نو مندے نے، اے علی دیاں تعلیمات نے رضی اللہ ہو عنہ، اے نہیں حضرت علی نے تو کدی شراب نو پیتا ہی نہیں، کدی بھنگ پیتی نہیں، کدی سگریٹ، حضرت علی نے کدی ہتھاں تے کڑے نہیں پائے، پیراں چ کڑے۔ حضرت علی کہا ہے حضرت علی دا باپ فوت ہویا، حضرت علی دی ماں فوت ہوئی، حضرت علی دیاں سالیاں دنیا تو گئیاں، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے یار دنیا تو گئے، حضرت علی دا سب تو محبوب محمد دنیا تو گئے صلی اللہ۔ علی نے ماتم کیتا، علی پٹے، علی نے کپڑے پھاڑے، علی نے آگ تے ماتم کیتا، علی نے آگ تے نمازاں پڑھیاں، علی نے چھریاں ماریاں، علی نے خنجر مارے، علی نے زنجیراں ماریاں، اور کیڑے علی نو تو من ہے؟ من علی نو، اس علی نو من جیڑا میرے نبی دا یار ہے، میرے نبی دا خلیف ہے، میرے نبی دا داماد ہے، اما فاطمہ دا شوہر ہے، حسنین دا والد ہے، اللہ دا ولی ہے، اور جدے نال پیار کریاں بندہ مومن بندہ ہے، جدے نال نفرت کریاں بندہ منافق بندہ ہے۔ کون علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ؟ میرے تدواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اما جی عائشہ دے متعلق میں گل سنانا چاہنا، بھولی نہ جائے، سونی لو۔ آج لوگاں نے کئی لڑائیاں بنائیاں نے، کئی لڑائیاں، العیاذ باللہ، معاذ اللہ، توبہ نعوذ باللہ، نقل کفر کفر نہ باشد، میری زبان اجازت نہیں دیندی، میں ایک کلپ سن رہا سا، استغفر اللہ، توبہ نعوذ باللہ، اور ظالم خبیث اخبث الخبائث، معاذ اللہ، اما جی عائشہ نو کتی کہہ رہے ہیں، توبہ نعوذ باللہ، انا للہ و انا الیہ راجعون۔ سانو آندے نے زبان بند رکھو، تسی یہ ہو جیاں گلاں کیوں گا؟ اور سنو، جب تک میرے نبی دے صحابہ دی عزت و آبرو، میرے نبی دیاں بیویاں دی عصمت محفوظ نہیں، اہل حدیث دا، اہل سنت دا، بچہ بچہ اہل بیت دا اور نبی پاک دے صحابہ دا دفاع کرتا رہے گا، کہو انشاءاللہ۔ اسی اونا زبانہ نو کتی تو کھچ دیا گے، جیڑیاں زبانہ صحابہ نے متعلق غلط لفظ بول دیا نے، جیڑیاں زبانہ ازواج متحرات دے ہوتے بکواس کر دیا نے، اور زبانہ کھچ دیا گے، اور انشاءاللہ یہ زبانہ جہنم دا ایندھن بنن گیا انشاءاللہ۔ کون اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ؟ کسے پوچھے اما جی نبی پاک نو سب نالو پیارا کون ہے؟ فرماندیاں نے فاطمہ تو، اے گلاں یاد کر کے لے جاؤ،
तुसी भी भोले बादशाह हो, सारा कुछ चुप करके सुन लेंदे हो, पता नहीं तुहाडी गैरत कित्थे जांदी है। अम्मा जी आयशा नूं किसे पुछया अल्लाह दे नबी दा सब तो ज्यादा महबूब कौन है, सब तो ज्यादा मोहब्बत किहदे नाल है? ते अम्मा जी फरमांदियां ने कौन? अम्मा जी आयशा रजी अल्लाह अनहा फरमांदियां ने सब तो ज्यादा मेरे नबी नूं मुहब्बत फातिमा नाल है। आखन लगा नहीं नहीं मैं पूछना चाह रहा मर्दां विचों। फरमांदियां ने ज़ौजुहा अलीउन, मर्दां विचों सब तो ज्यादा नबी पाक नूं महबूब है ते फातिमा दा शोहर अली है। ये कौन फरमा रही ने? उची आखो कौन फरमा रही ने? अम्मा जी आयशा। जेड़ा बकवास करे, जेड़ा भौंके, फिर ओदी जुबान फड़ोगे ना, ओए ओ ते अली दियां सिफतां बयान कर रही ने, ओ ते अली दियां अज़मतां बयान कर रही ने, अम्मा आयशा अली दी शान बयान कर रही ने रज़ी अल्लाह अन्हा। दुश्मन शान बयान कर रहे हैं, दुश्मन फजीलत बयान कर रहे हैं। आंदा अम्मा जान नबी पाक नो सब तो ज्यादा महबूब फरमाया फातिमा तू। आंदा नहीं मर्दा भी जो फरमाया ज़ौजुहा अलीउन रज़ी अल्लाह ताला अन्हु। कौन अलीउल मुर्तज़ा? जंगे खैबर एक दिन हमला होया, 2 दिन हमला होया, फतह नहीं हो रही। नबी पाक फरमांदे ने कल मैं ऐसे बंदे नू झंडा फड़ावांगा जिहदे नाल अल्लाह ते ओदा रसूल प्यार करदा है ते ओ अल्लाह ते रसूल नाल प्यार करदा है। अगला दिन होया, सारे सहाबा इकट्ठे ने, नबी पाक इंज नजरा मार रहे ने ते नजरा फेर के आप फरमांदे ने अईना अलीउन, अईना बोलो बोलो अईना अली किथे ने? सहाबा क्या सोने खैमे विच ने, उथे की करदे ने पे? अल्लाह के नबी अख खराब है उन्हां दी ते आराम पे करदे ने। फरमाया बुला के ले आओ अली। अली आए ते नबी पाक फरमांदे ने अली की गल है सोने? अख दर्द कर दी है, खुल दी नहीं। मेरे नबी ने बिस्मिल्लाह पढ़ के लुआब अली दी अख ते लगाया, लुआब लगन दी देर अर्श वाले ने शिफावां अता फरमा दित्तियां। इहनूं आंदे ने मोजज़ा। इहनूं की आंदे ने? मेरे नबी दा लुआब नबी दे, हाथ नबी दे, अख अली दी है, कुदरत अर्श वाले रब दी। रब ने शिफा दे दी, उथे ही शिफा मिल गई। नबी पाक फरमांदे ने अली ए झंडा फड़ ले। सोनिया फड़ लिया, हुण की करा? फरमाया खैबर ते लगा जा, लश्कर ले जा, हमला कर दे। सोनिया मैं फिर जितल जांदा, तलवार चलांदा जावा। फरमाया नहीं नहीं इंज करी, पहला जाके दावत दई तौहीद दी, पहला आखी कूलू ला इलाहा, जे मन लें तो ठीक है, ना मनन ते आखी जिजिया दे दो तो छड़ देने आ, जे जिजिया भी ना देन फिर जंग करी। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने अली अगर तेरी दावत नाल एक बंदा भी मुसलमान हो गया 100 सुरख ऊंठा नालों बेहतर है, 100 सुरख ऊंठा नालों बेहतर है। अली मैदान में आए, खैबर फतह होया। खैबर बोलो, सारे बोलो खैबर। ते नबी पाक ने की फरमाया सी? अल्लाह खैबर नूं ओदे हाथ ते फतह करेगा जेड़ा अल्लाह नाल ते ओदे रसूल नाल प्यार करदा है, अल्लाह ते ओदा रसूल ओदे नाल प्यार करदे ने। खैबर अली दे हथों फतह होया। फिर मैं क्यों ना कहा अली अल्लाह दा भी प्यारा, अली ओदे रसूल दा भी प्यारा, और अली दे दिल विच अल्लाह दी भी मुहब्बत, ओदे रसूल दी भी मुहब्बत। रज़ी अल्लाह ताला। लेकिन ਇਹਦਾ मतलब ਇਹ है कि हुण अली नूं खुदा बना लो? ना ना ना, खुदा खुदा है, मुस्तफा मुस्तफा है, अली अली है, सिद्दीक सिद्दीक है, फारूक फारूक है, उस्मान उस्मान है। जिदा जो मुकाम है उथे ही रखो। और आखिरी गल सुना के बात खत्म करा। कौन अली? खैबर दे अंदर एक पहलवान नाल लड़ाई हुई जिदा ना सी, हाँ, तीजी चौथी क्लास की किताब पढ़िया जे, भुल गए हो? किहदे नाल जंग हुई? मरहब नाल। 2 टुकड़े कर दिता हजरत अली ने।
بولو کی کر دیتا؟ دو ٹکڑے ماری تلوار ادھا تاڑا اتل ادھا اتل. لکھن والے جیاں پتہ کی لکھی ہے؟ علی کو غصہ آیا, علی نے تلوار چلائی, تلوار زمین کے مرحب کو ٹکڑے کر کے زمین میں دنس گئی. ایک زمین پھٹی, دوسری پھٹی, تیسری پھٹی, چوتھی پھٹی, پانچویں پھٹی, چھٹی پھٹی, ساتویں پھٹی. علی کی تلوار جاتی جا رہی ہے, نیچے اس بیل کا سینگ آ گیا جس پر زمین کھڑی ہے. تو بیل کا سینگ بھی قریب تھا کٹ جاتا. رب نے کہا جبرائیل جلدی جاؤ, اگر بیل کا سینگ کٹ گیا زمین الٹ جائے گی. یعنی علی دی تلوار رب نالوں بھی طاقتور ہو گئی. تو قریب تھا کہ بیل کا سینگ کٹتا. جبرائیل آئے, آگے اپنا پر رکھا, جبرائیل کا آدھا پر بھی کٹ گیا. یہ تفسیر ہو رہی ہے کہا اذا زلزلت الارض زلزالہا انا للہ و انا الیہ. وہ ہو دیاں کہانیاں کہتا سنا کے تو شان علی بیان کر لے. تو سامنے بہن والے ساریاں نو ٹگے تے کھوتے تے گھوڑے سمجھے ہیں, انہاں نو عقل کوئی نہیں. علی دی تلوار نہ ہو گئی, وہ تے رب دا کون ہو گیا. ساریاں زمیناں پاٹ گئیاں, اللہ نو فکر پہ گیا زمین اٹھ جانی ہے. اصل وچ انہاں ظالماں دے عقیدے دا تانوں پتہ ہی نہیں. انہاں دا عقیدہ ایک تے وے آندے نے جبرائیل نے نبوت علی کو لے کے آنی سی, بھلیکھے نال مصطفیٰ کو لے آیا. آکھو گے امی کولوں گلاں انہاں دی کتاباں وچ لکھیاں آندے نے نبوت ملنی سی کنوں, اے شان بیان بھی ہوندی ہے, نبوت علی کو ملنی تھی, غلطی سے محمد رسول اللہ پر آ گیا فرشتہ, اس کو نبوت مل گئی. اس واسطے تے لکھ دے آندے نے نبی نالوں علی اونچا, نبی نالوں علی اونچا. آندے نے 1,63,000 پیغمبر آئے نبی پاک کی تصدیق کرنے کے لیے, نبی پاک آئے علی کی تصدیق کرنے کے لیے. توبہ نعوذ باللہ. اے ہو جیاں کسے کہانیاں سنا کے آنے اے من دے نہیں, وہ یا منی ہے تیرے پیو دادے دا من غلط دین منی ہے. نہیں من دے اسی ہے کسے کہانیاں, اسی حضرت علی دی شان اوہی مننے ہیں جیڑی عرش والے نے قرآن وچ بیان کیتی ہے, مصطفیٰ نے اپنے فرمان وچ بیان کیتی ہے. حضرت علی نو کسے ویکھیا روٹی پہ کھاندے نے تے منہ تے پسینہ آیا ہے, روٹی پہ کھاندے نے منہ تے کی آیا ہے, پسینہ آیا ہے. آکھن لگا روٹی سکی, آکڑی سکی روٹی ہیں, آج ودیا ودیا من سلوے کھا کے دیانا میں علی نو مننا. سکی روٹی پانی چ ڈبو ڈبو کے علی پہ کھاندے نے تے منہ تے پسینہ آیا. ویکھن والے ویکھیا, انہیں آکھیا علی کیتا جی معاملہ ہے, تسی سکی روٹی چبا نہیں پا رہے, پسینہ تواڈے منہ تے آ رہا ہے, تے مرحب نو ایک وارے چی تساں 2 ٹکڑے کر دیتا سی, یہ کی معاملہ ہے؟ اوتھے اتنی طاقت تے ایتھے تواڈے کول روٹی نہیں چبائی جا رہی. فرمان لگے اوتھے ایمان دی طاقت سی, ایتھے میرے جسم دی طاقت ہے. روٹی جسمانی طاقت نال کھا رہے ہیں تے وہ کمزور ہے, تے مرحب نو 2 ٹکڑے ایمانی طاقت نال کیتا سی. کون علی المرتضی. آخری گل قرآن دی ہے سناوا جو شروع تے سنائی سی, بس محمد الرسول اللہ. گونج پہ جا میرے نبی دا نام سن کے, محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا.
فرمایا محمد اللہ دے رسول نے جڑے آپ دے ساتھی نے وہ کافراں لئی بڑے سخت نے مومناں لئی بڑے نرم نے تے آپس وچ بڑے پیار کرن والے نے کافراں لئی بڑے سخت نے تے فرمایا تسی انہاں نو ویکھو گے رکعن سجدا اینا لفظاں دے متعلق بعض مفسرین نے لکھیا ہے اے لفظ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے متعلق رب نے دسے نے کیونکہ حضرت علی کثرت نال رکوع کرن والے کثرت نال سجدے کرن والے کثرت نال نوافل پڑھن والے کثرت نال نمازاں پڑھن والے کثرت نال عبادتاں کرن والے اور کون علی جنوں رب نے آکھیا رکع سجدہ اوے علی تے رکوع کرن والا علی تے سجدے کرن والا علی تے رب دیاں نمازاں پڑھن والا اور ظالما علی کدی نماز چھڈی نہیں تو کدی چکھی نہیں تیرا علی نال کی تعلق ہے اے علی المرتضی رضی اللہ تعالی عنہ سن 40 ہجری دے اندر رمضان المبارک دے مہینے فجر دی نماز واسطے مسجد جا رہے ہیں ایک ظالم ابن ملجم نے حملہ کر کے حضرت علی نو شہید کر دیتا حضرت حسن نے جنازہ پڑھایا کن نے پڑھایا ایسے کئی کہانیاں مشہور نے جنازہ لایا گیا ایک نقاب والا آیا اس نے کہا پیچھے ہٹ جاؤ اس نے جنازہ پڑھایا وہ واپس جانے لگا لوگوں نے کہا دکھا تو جاؤ چہرہ تم ہو کون جب نقاب الٹا تو علی خود ہی تھا سنن والے نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بلے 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 جھوٹیاں کہانیاں سن کے تو بلے بلے کر دے حضرت حسن نے جنازہ پڑھایا کن نے جنازہ پڑھایا بولو بولو کن نے پڑھایا حضرت حسن نے جنازہ پڑھایا اور انہوں نے دفن کیتا انا للہ و انا الیہ راجعون اللہ اپنے اس بندے تے تو پہلے ہی راضی ہے اپنی جنت وچ اللہ مقام عطا انہوں نے فرمایا ہی انہاں دے درجے اور بلند فرما ربنا تقبل منا الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ایک دعا دی درخواست ہے کسے لکھیا ہے میری پپھو بیمار نے دعا کرو اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے میری والدہ بیمار نے دعا کرو اللہ انہوں نے بھی شفا کاملہ عاجلہ عطا فرمائے انہوں دی بینائی دا مسئلہ ہے اپریشن کرایا لیکن بینائی ٹھیک نہیں ہوئی دعا کرو اللہ انہوں نے صحت کاملہ عطا فرما دے اللہ جننے بیمار نے سب نو شفا کاملہ عاجلہ عطا فرما ساڑھے ہمسایاں دی بیٹی بیمار اللہ انہوں بھی صحت کاملہ عاجلہ عطا فرمائے اللہ جڑے پریشان نے سب دیاں پریشانیاں دکھ درد دور فرمائے اے لکھے ہے کوئی فوت ہو گیا تو اس کی تصویر مردہ حالت میں یا زندہ حالت کی رکھ سکتے ہیں نہیں رکھنی چاہیے تھی نبی پاک نے تصویران دی تردید فرمائی ہے زندہ مردہ دی تصویر نہیں رکھنی چاہیے تھی رکھن دا فائدہ بھی کوئی نہیں کی کر لو گے رکھ کے کچھ بھی نہیں فائدہ اے کل میں نے ایک بھائی نے کیلنڈر دیتا ہے اسٹیٹ لائف والیاں نے ایک کیلنڈر چھاپے ہے تے او دے ہوتے کچھ چیزاں لکھیاں نے میں او دی وضاحت ضروری سمجھنا تاکہ لوگ انہاں دیاں لکھیاں باتاں تو گمراہ نہ ہون انہاں نے اپنا حرام دا نظام جیڑا سٹیٹ لائف والا جیڑا سود اور جوئے تے مبنی کدے تے مبنی ہے سود اور آج انشورنس آندے انشورنس اے انشورنس والا سارا قانون سود اور جوئے تے اچھی بولو اور جنہ کرایا وہ بھی بولو سود اور جوئے تے مبنی ہے انشورنس دا سارا موجودہ نظام سود اور جوئے سود اور جنہوں سمجھنا آوے میرے کو بعد جا کے سمجھنا اینا دلیل کیلنڈر چھاپے نے ہوتے دلیلاں لکھیاں نے تاکہ لوگوں کو گمراہ کر سکن سب تو پہلے صفحے ہوتے جامع ترمذی دی ایک روایت لکھی ہے نبی پاک کو ایک صحابی نے آگے پوچھا روایت صحیح ہے نبی پاک کو ایک صحابی آگے اندر سونیا اونٹ میں باہر چھڑنا ہے تے توکل اللہ تے کرنا ہے
تے انہوں بن کے توکل کرا کہ کھلا چھڑ کے توکل کرا. آپ نے فرمایا پہلا اونٹ بن پھر اللہ تے توکل کری. یہ روایت لے کے تے ثابت کی کیتا ہے. اس حدیث مبارکہ پر عمل کرتے ہوئے یہ ثابت ہوا کہ اپنے پیارے پیارے بچوں کی تعلیم و تربیت, بنیادی اور دیگر مسائل کے حل کے لیے اس حدیث مبارکہ پر عمل کرتے ہوئے اللہ پر بھروسے کے ساتھ ساتھ مناسب بندوبست کریں. کی بندوبست کریں؟ انشورنس کروا لو. اچھا چلو میں آنا او اللہ دے توکل تے بھروسہ کرن دے نال نال بینک دے وچ پیسے جمع کرا دیو تو سود ملدا رہے تواڈے بال کھاندے رہن, جائز ہے؟ میں آنا ایتھے جوئے دا اڈا کھول لو, شراب دی بٹی لا لو, تاکہ اللہ دے توکل دے نال نال مناسب بندوبست ہو جائے, تواڈے مرن تو بعد بال بچہ روٹی کھاندا رہے. بولو جائز ہے؟ اور جویں شراب دی پٹی لگانا جائز نہیں, جوئے دا اڈا کھولنا جائز نہیں, حرام سودی کاروبار کرنا جائز نہیں, اسی طرح انشورنس کروانا بھی جائز نہیں. اے حدیث دا غلط مفہوم لیا گیا ہے, حدیث دا غلط مفہوم لیا گیا ہے. اے مطلب نہیں کہ بندوبست کرنا تے حرام دا بندوبست کر لو, نہیں, بندوبست حلال دا کرو, بندوبست حلال دا کر تے توکل اللہ دے تے کر, اور انشورنس حلال نہیں. اس واسطے حدیث والی گل تے گئی آ اگوں. نالے حرام کھان والے نو حدیث نال کاہدا تعلق؟ اوے حدیث دا حرام کھان والے نال کاہدا تعلق؟ نالے حرام کھانا دے نالے حدیث آکھنا. اگو چلو اگلے صفحے تے بابا قائد اعظم تے محمد اقبال, علامہ اقبال دوواں دی فوٹو لائی ہے. آندے نے جی علامہ اقبال نے بھی ماہر اقتصادیات ہون دی حیثیت نال بیمے نو زندگی کی قدر و قیمت کا بھی ان کو پورا شعور تھا, اور وہ مسلم انڈیا انشورنس کمپنی کے بانی چیئرمین تھے جو 1934 میں قائم ہوئی. پہلی گل تو یہ ویکھنا پائے گا جہدے چیئرمین علامہ اقبال سن, کیا او دے وچ آئی سودی نظام چلدا سی یا او نظام ہور سی؟ پہلی گل تو یہ ویکھنی پائے گی, مینوں نہیں پتا. دوجی گل, قائد اعظم محمد علی جناح ہون یا علامہ اقبال ہون, اے علامہ ابو حنیفہ رحمت اللہ علیہ نالوں وڈے نے؟ دسو. امام شافعی رحمت اللہ علیہ نالوں وڈے نے؟ امام مالک رحمت اللہ علیہ نالوں وڈے نے؟ امام محمد بن حنبل رحمت اللہ علیہ نالوں وڈے نے؟ نہیں نا. تے ساڈا مسلک ہے وے امام محمد بن حنبل ہون, امام مالک ہون, امام شافعی ہون, امام ابو حنیفہ ہون, اگر انہاں چواں اماماں دی کوئی گل اللہ دے رسول دی گل دے خلاف ہوے تے مننی جائز؟ اوے اسی اماماں دی نہیں مندے. تو قائد اعظم محمد علی جناح لئی پھرنا تے علامہ اقبال لئی پھرنا. اللہ نے قائد اعظم نہیں سی اتاریا, علامہ اقبال رب نے قرآن اتاریا سی, اپنے نبی دا فرمان اتاریا سی. اگے چلو اگلے صفحے دے اوتے لکھیا ہے فتویٰ مولانا ہارون رشید قادری, فتویٰ اردو فتاوی آل سنت مخلص از فتاوی رضویہ, یعنی اندر اے فتویٰ لیا گیا امام احمد رضا خان بریلوی دے فتاوے دے وچوں. تے امام احمد رضا خان بریلوی نے فوت ہون لگیاں کچھ وصیتاں کیتیاں سن. اس کتاب دا نام ہے وصایا شریف. کی نام ہے؟ سارے بھائی یاد کرو, کی نام ہے؟ وصایا شریف دے اندر سب تو آخری تو پہلی وصیت پتہ کی اپنے پتر نو کردے نے؟ آندے نے میرا مذہب ماننا ضروری ہے, میرا مذہب ماننا ضروری ہے, جو میں مذہب تمہیں دے کے جا رہا ہوں اس میں ضرور تم نے عمل کرنا ہے. یہ مطلب ہے امام احمد رضا خان دا مذہب کچھ ہور سی. بہرحال میں مزید اگے نہیں جانا چاہتا. کتاب و سنت دی گل کرو, کتاب و سنت دی, اور سانو نکیاں نکیاں لے آ کے فتویاں وکھاندے ہو تے حرام کھوانا چاہندے ہو.
آندے نے دور اعظم کے حاضر کے عظیم اسلامی مفکر جوید احمد غامدی، میرے کو ایڈی موٹی کتاب پئی ہے جہدے وچ مصنف نے ثابت کیتا ہے کہ جوید احمد غامدی منکر حدیث ہے. بولو کی ہے؟ سارے بولو، منکر حدیث ہے. او دا فتویٰ لے آندا سواندا لو آندا حرام کھا لو. لو جی آ یوٹیوب دے اوتے فتویٰ آ گیا جے مولانا اسحاق دا، مولانا تقی امینی دا. ہاں تقی امینی کون نے؟ جنہ دے نزدیک کلمہ بھی اگے آگے جو امام خمینی دا فتویٰ، جنہ دا کلمہ بھی ہور، جنہ دی اذان ہور، جنہ دی نماز ہور، جنہ جڑے تواڈے اس قرآن نو قرآن مان دے آندے نے 40 سپارہ قرآن سی 10 سپارے بکری کھا گئی سی. وہ تواڈے قرآن نو قرآن نہیں مان دے، تواڈے نبی دیاں حدیثاں نو حدیثاں تے او دا فتویٰ لئی پھر دے. لوگوں قرآن حدیث دے مطابق انشورنس دیاں جنیاں بھی اج قسماں نے اور جنیاں بھی اج اے سارے بنے نے سٹیٹ لائف تے امریکن تے فلانی ٹنگنی، اے سب دا اصول قانون ہے کہ سب سود تے جوئے ہیں. اے تو بچے آجے، حرام تو بچے آجے، حرام تو خدا را اپنے ٹیڈے جہنم دا اگ نہ پایا جے، تھوڑی کھا لیا جے حلال دی کھا لیا جے، اپنے بالا نو فاقیات زندگی گزروا لیا جے پر حلال دی کھوایا جے، حرام دی نہ کھوایا جے. اللہ سانو حرام تو بچن دی توفیق عطا فرمائے. ساڈے ایک بھائی ایتھے موجود نے، میں انہاں دا نام نہیں لینا، اسی انہاں نو سارے جاننے ہیں، تسی بھی جان دے ہو. او قرضے دے تھلے دب گئے نے، انہاں دے